اللہ شابن نشا فی عبادت اللہ. اللہ دے محبوب نے فرمایا او جوان کڑیل جوان جن دی جوانی اپنے عروج تے پہنچانا دیئے جن دا جوہر جوانی اپنے عروج تے پہنچ دا پائے. اور اس دور دے وچ اندے جری جوانی دا دور ہے اندے وچ او شہوت دا دور ہے اور نفسانی خواہشات دا دور ہے. لیکن او جوان اپنی جوانی دی خواہشات کی دی تکمیل نہیں کریں دا بلکہ جوان اپنی نفسانی خواہشات کو اپنی پس پشت سٹ کے اللہ دی عبادت ہی گزریں دے. اے جے نوجوان کو رب ذوالجلال قیامت لڑی اپنا عرش دا سایہ عطا فرمائے. شابن نشا فی عبادت اللہ او نوجوان کڑیل جوان یہ تو نا بڑھڑے تھی کے بڑھڑا تھی ونجے چٹی داڑھی تھی ونجے وال سر دے آ ونجے چٹے تھی ونجے او اگر توبہ کر کے اللہ دی بارگاہ دی وچ آ ونجے ایک کمال نہیں. ایک کمال سیانے آدھن بھی شیر بھی بڑھڑا تھی ونجے نا تو او شکار کرنا چھوڑ دیں دے ایوے نا. اور حضرت شیخ سعدی فرمایا کہ در جوانی توبہ کردن شیوائے پیغمبری. جوانی دی حالتی جیلے بندہ کڑیل جوان ہوئے اور شہوت دا عروج ہوئے بندہ اس ویلے اپنی جوانی دے اپنے عروج تے پہنچا ودا ہوئے اس ویلے نفسانی خواہشات دے پیچھے نہ ہوئے بلکہ اللہ دی رضا دی خاطر عبادت واسطے بھجدہ دھرکدہ ودا ہوئے ہر قدم چاہندے اللہ دی عبادت واسطے اللہ دی اطاعت واسطے. تو نبی اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے جا جوان رلدہ نہ ودا ہو سی قیامت لڑی اللہ دا عرش دے سائے تلے کھڑا ہو سی. دوجا این دے پس منظر دے وچ کو بڑھڑے بھی